إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الإنسان إنك كادح إلى ربك كدحا إنك كادح إلى ربك كدحا فملاقيه آدمی کا جسم کیا ہے کہ جس پہ شیدا ہے جہاں آدمی کا جسم کیا ہے کہ جس پہ شیدا ہے جہاں ایک مٹی کی عمارت ہے اور ایک مٹی کا مکان گارا جس کا خون ہے اور اینٹیں جس کی ہڈیاں چند سانسوں پہ کھڑا ہے یہ خیالی آسماں اور موت کی پرزور آندھی جس دم آ کے ٹکرائے گی موت کی پرزور آندھی جس دم آ کے ٹکرائے گی دیکھتے ہی یہ عمارت خاک میں مل جائے گی۔ ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑائی تکبیر تعمیر تسبیح تعلیل صرف اور صرف اللہ کا ملاکمین دے شان شایان ہے۔ لکھا کروڑا انگنت درود و سلام تاجدار انبیاء فخر الانبیاء خاتم الانبیاء والرسل جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس سے مختصر جہا انشاءاللہ درس ہے۔ تسی بھی کافی دیر دے بیٹھے ہو، اللہ تعالیٰ تھوڑا بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ صحیح بخاری دے اندر ایک حدیث مبارکہ ہے، دیہاتی جہا ماحول ہے اور انشاءاللہ تھوڑے ہی لب و لہجے دے اندر گفتگو ہے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ ایک آدمی گاں لے کے جا رہا سی تے او گاں دے اتے سوار ہوئے ہیں۔ او جدو ٹری نہیں نا انہیں انہوں دو چھڑیاں ماری۔ گاں کہن لگی انا لم نخلق لہذا انما خلقنا للحرث، اے جڑا کم تو میرے کو لینا پیا نا مینو اللہ نے اس کام واسطے پیدا نہیں کیتا، مینو تے اللہ نے پیدا کیتا ہے کھیتی نو پانی لان واسطے۔ لوگ بڑے تعجب نال کہن لگے سبحان اللہ ان البقرہ یتکلم، گاں گلاں کر دی۔ مجلس دے وچ ابو بکر صدیق تے عمر فاروق تشریف فرما نہیں سن رضی اللہ عنہما۔ آپ نے فرمایا میرا ابو بکر اور عمر دا ایمان ہے کہ گائے گلاں کرے گی۔ پھر آپ نے فرمایا ایک بھیڑیا جنہوں اسی بگیاڑ کہنے انہیں ریوڑی چو آگے بکری چوک لئی، بکریاں چروان والا اگے ہویا انہیں او دے منہ چو بکری کھچ لئی تے بگیاڑ کہن لگیا ہن تے تو بکری کھچ لئی ہے، ادو کی بنے گا جدو میرے تے بکریاں تو علاوہ ایتھے ہونا ہی کوئی نہیں۔
لوگوں نے پھر تعجب نال کیا سبحان اللہ ان الذئب یتکلم، بگیاڑ بھی گلاں کردا ہے۔ آپ نے فرمایا میرا ابو بکر اور عمر دا ایمان ہے بگیاڑ بھی گلاں کرے۔ صحیح مسلم دی ایک روایت ہے بالکل یہ نال ملدی جلدی، بگیاڑ نے بکری چکی، چران والے نے منہ وچوں کھچ لئی تے بگیاڑ پراں نوں ہو کے نا پہاڑ دے اتوں دی ہو کے پہاڑ تے چڑھیا تے اتتے جا کے نا یہ بکریاں چران والے نوں پتہ کی کہندا ہے، اوئے تو کدوں تک بکریاں چراندا رہیں گا، او جا کھجوراں والی سر زمین تے آخری نبی آ گیا ہی، او دا کلمہ پڑھ کے مسلمان ہو جا۔ یہ کون کہہ رہے ہیں؟ پہلی گل ہے گاں دی، یہ گل ہے کی دی؟ جانور کی کہہ رہے ہیں بھلا؟ اس نبی دا کلمہ پڑھ تے کی ہو جا؟ مسلمان ہو جا۔ میں گل میرے بھائیو اس وجہ نال کیتی ہے، گاں جانور ہو کے اپنی زندگی دا مقصد سمجھ دیے اللہ نے مینوں پیدا کیوں کیتا ہے، اسی بھی سمجھنے۔ اشرف المخلوقات، ساریاں مخلوقاں دا سردار انسان، کدی بہ کے غور کیتے ہیں جے اللہ نے سانوں پیدا کیوں کیتا ہے؟ کیوں جی؟ ناراض نروز نہیں میرے نال ہونا، گلاں شاید میریاں کوئی کھریاں ہون کچھ کڑویاں بھی ہون، اسی انسان ہو کے لگے پھرنے ہاں نعوذ باللہ جویں جانور پھردے ہوندے نے۔ کدی بہ کے سوچو میں دنیا تے کیوں آیا سی، میری پیدائش دا مقصد کی سی، اور اللہ نے مینوں دنیا تے بھیجا کیوں سی؟ جاؤ اپنی زندگی وچ تیناں سوالاں دا جواب تیار کر لیا جے تسی کامیاب نہیں۔ سوال بڑے سوکھے نے اور تسی مینوں بیٹھے ہی جواب دے دینا۔ اس دنیا تے سانوں کنے بھیجا ہے؟ اللہ۔ ماشاءاللہ ہن دسو نا اللہ ہے کون ہے؟ گل اصل ہے انہوں جاندا کون ہے، اس رب نو پہچاندا کون ہے؟ اس رب نو مندا بڑے لوگ نے، رب دی بڑے نہیں مندے، منن والے گھٹ نے۔ اس رب نو پہچانو رب کون ہے، وہ اللہ کون ہے۔ بخاری شریف دی ایک روایت ہے اور تسی سن کے حیران رہ جاؤ گے، اسی پتہ نہیں اپنے رب تو کیوں دور لگے پھرنے۔ فرمایا یا ایھا الانسان ما غرک بربک الکریم، او انسان تو اپنے رب تو اتنا دور کیوں ہو گیا ہے، دھوکے کیوں کھا گیا ہے؟ الذی خلقک فسواک فعدلک فی ای صورت ما شاء رکبک۔ عقلاں دین والا، شکلاں دین والا، جوانیاں دین والا، مال دین والا، دولتاں دین والا، حسن تے جوانیاں دین والا، نعمتاں دین والا اللہ، تیری زندگی تے تیری موت دا مالک اللہ، الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا۔ اللہ نے تینوں بھیجیا سی، اللہ ویکھ دے نے چنگے عمل کون کردا ہے۔ کون ہے رب؟ بخاری شریف دی پتہ کی روایت ہے؟ اچھا میرا تو ذہن کو نہیں سی تردہ تردہ لانا، پر پنڈا والے پسند کرنے۔ ایک عورت دا واقعہ ہے، کالی عورت، غلام، حبشن، لونڈی، جدا کوئی حسب نہیں، کوئی نسب نہیں، کوئی جانن والا نہیں، کوئی پہچانن والا نہیں، ایک مکے دے گھر دے وچ خدمت کر دیے لوگاں دی، انہاں دی نوکرانی بنی ہے، اور انہاں نے ویسے انہوں آزاد کیتا ہوا سی۔ غور نال سنیا جے واقعہ، طرزاں ترزاں نو بعد وچ رکھیا ہے۔ یہ کہندی ہے کہ میں ایک دن انہاں دی بچی نو نوا رہی ساں، او دے گلے چ ہار ہے، او ہار اتار کے میں سائڈ تے رکھیا تے آسمان تو ہل آئی تے اونے وہ ہار چک لیا گوشت سمجھ کے، اتنے لگے ہوندے نے لال لال رنگ دے نگینے،
انہیں سمجھیا گوشت ہے، ہار قیمتی سی، وہ چیل جنوں اسی پنجابی چھل کہنے ہاں، وہ چک کے نہ ہار آسمانہ نو اڑ گئی۔ میں واپس آئی، وہ کہنے لگی ہار کتے بچی دا؟ میں گیا ہار تے کوکا لے گیا، جویں اسی بالاں نو لالچ لانے ہاں نا، اور تو سانو بال بنائی کھڑی ہے، ہار ہل لے گئی، چورنی تو، تینوں ہار دینا پے گا، ہار تو لکایا ہے، اسی تیریاں تلاشیاں لاواں گے۔ وہ دے کمرے چلے گئے، سامان چیک کر، وہ دے کپڑے چیک کر، سارا کچھ چیک کر، ہار دے نہیں نہ مل سکتا سی۔ انہوں سامنے کھڑا کر کے کہنے لگے ہار دے دے، نہیں تو اسی تیرے کپڑے اتار کے نا تیرے جسم دی بھی تلاشی لواں گے۔ وَيَوْمَ الْوِشَاحِ مِنْ تَعْجِيبِ رَبِّنَا أَلَا إِنَّهُ مِنْ بَلَدَةِ الْكُفْرِ أَنْجَانِي۔ جدو آندیے عورت اماں جی عائشہ دے کول گلاں کرن تو پہلے شعر پڑھ دیے، وَيَوْمَ الْوِشَاحِ مِنْ تَعْجِيبِ رَبِّنَا أَلَا إِنَّهُ مِنْ بَلَدَةِ الْكُفْرِ أَنْجَانِي۔ اماں جی وہ ہار والا دن بڑا عجیب دن سی، جس دن اللہ نے مینوں کفر تو نجات دے کے اسلام دی دولت تو مالا مال کر دیتے ہیں۔ ایک دفعہ، دو دفعہ، تین دفعہ ماں جی کول شعر پڑھیا نا، اماں جی ایشا کمال نیک انسان سن، ایک دن پوچھ لیا ایک کی کرنی ہے تو میرے کو آگے شعر پڑھنی ہے، وَيَوْمَ الْوِشَاحِ مِنْ تَعَاجِيبِ رَبِّنَا أَلَا إِنَّهُ مِنْ بَلَدَةِ الْكُفْرِ أَنْجَانِي۔ واقعہ سنا دی اماں جی، جدو میرے کپڑے اترن لگے نا، میں جوان عورت، عزت والی عورت، غیرت مند عورت اور با حیا عورت، زمین اچ دفن ہون دا مقام ہے، اپنے جسم دا اظہار ہو کسی غیر محرم دے سامنے کرے، میں ادو سوچاں اچ پہ گئی، اکھاں اگے ہنیرا آ گیا، پیرا تھلو زمینہ نکلا، میرے کپڑے تے انہوں نے ہاتھ پائے۔ اس وقت میں سوچن لگ پئی مینوں ایتھے کون بچا سکدا ہے؟ میں نہیں جاندی اللہ کون ہے، میں نہیں پہچاندی اللہ کون ہے، میں نہیں مندی اللہ کون ہے، میں کافرہ عورت ہاں، میں فاسقہ عورت سی، میں تے اللہ نو مندی نہیں سا، لیکن لوگاں دے زباناں وچ سندی ہوندی سی اللہ، مینوں اس وقت یاد آ گیا اللہ، میں آسمان دی طرف منہ کر لیا، تے منہ آسمان دی طرف کر کے میں گیا اللہ ہن تو بچا سکنا ہے، میں تیرا نام بڑا سنیا ہے، اوے اسی تے صبح شام اللہ اللہ کرنے، ایتھوں اتے اتے معذرت، مسلمان اج نام دا مسلمان رہ گیا بس، بلکہ اسلام تے ساڈے تو بڑا دور چلا گیا۔ نبی صلی اللہ علیہ وسلم نے تے فرمایا سی المسلمون المسلم من سلم المسلمون من لسانہ و یدہ، مسلمان وہ ہوندا ہے جدے کولوں کدی کسی نو تکلیف پہنچے ہی نہ، اسی ایویں ہی ہاں معذرت دے نال، ساڈے رشتہ دار ناراض، ساڈے والدین ناراض، ساڈے دوست احباب ناراض، ساڈے بیوی بچے ناراض، ساڈا کنبہ قبیلہ ناراض، ساڈے اساتذہ ناراض، ساڈے شاگرد ناراض، ساڈیاں لڑائیاں، فساد تے اختلاف، حسد تے بغض تے کینے تے عداوتاں تے دشمنیاں، ڈب گئے لوگ انہاں بیماریاں دے اندر، اور میرے نبی نے فرمایا سی دل کالے ہو گئے۔ تعرض الفتن علی القلوب کالحصیر عودا عودا، فرمایا گناہ آن گے، فتنے اور انج گناہ ڈگن گے جویں بارش دے قطرے ڈگدے ہیں، جیڑا بندہ اس گناہ نو کرے گا او دے دل تے کالا نقطہ لگے گا، پھر کرے گا اگلا کالا، اگلا کالا، اگلا کالا، اللہ دے نبی نے فرمایا اے دا دل کالا سیاہ ہو کے نا جویں الٹا پیالہ ہو جاندا ہے نا، وہ بالکل ایویں ہو جاندا۔ مینوں گلاس دینا جی، اے گلاس سیدھا ہوئے تے دے کچھ ہے پہ جائے گی، اے انج ہو جائے۔ بابا ہو گیا 80 سال دا خطبے جمعے سن کے، تقریراں سندا ہے، واز سندا ہے، درس سندا ہے، صبح دی قرآن دی آیتاں سندا ہے، نمازاں وچ قرآن سندا ہے، کیوں داڑھی منان تو بعد نہیں آندا؟ دل انج ہویا پیا ہے، جھوٹ بولن تو بعد نہیں آ، دھوکھا کرن تو بعد نہیں آ، دودھ وچ پانی پان تو بعد نہیں آنا، لوگاں نال فراڈ کرن تو بعد نہیں آنا، دھوکھے کرن تو بعد نہیں آنا، ٹھگی تے اس دنیا دی اس بیماریاں تو اے دا دل رب کعبہ دی قسم اس وجہ نال بعد نہیں آندا، دل الٹا ہویا پیا ہے، کالا سیاہ،
اور میرے نبی نے آیت پڑھی سی کلا بل ران علی قلوبہم ما کانوا یکسبون، انہاں دے دلاں تے زنگ چڑھ گئے، اج صحیح چڑھے جدوں دا موبائل ہے، انٹرنیٹ ہے تے فحاشی تے اریانی تے بے حیائی تے نفسا نفسی تے مہنگائی تے بے روزگاری تے بد امنی تے بد فطرتی انساناں وچ پیدا ہو گئی نا، ادوں دے دل کالے ہو گئے۔ میرے نبی نے پتہ کی فرمایا سی؟ آپ نے فرمایا سی قیامت والے دن کچھ لوگ ایسے ہون گے جنہ دیاں نیکیاں پہاڑاں نالوں زیادہ ہون گیاں، لیکن اللہ قیامت والے دن ہوا چڑھا دے گا۔ صفہم لنا وجلہم لنا یا رسول اللہ، اللہ دے نبی دسو نا یہ کیڑے لوگ نے؟ آپ نے فرمایا لوگاں دے سامنے واہ رہندا ہے تے جدوں کلا ہوے تو گناہ کردا ہے۔ ویکھیا کرو نا نوجواناں نوں رضائی ہے جدوں موبائل چلدے ہوندے، جدوں کلے بیٹھ کے فیس بک چلاندے نے اور یوٹیوب تے واٹس ایپ تے پتہ نہیں کیڑیاں کیڑیاں ایپلیکیشناں تھوڑیاں انگلیاں تھلے کلک کلک کر کے کھلدیاں پیاں ہوندیاں نے، کدی بہ کے کلے غور کریا کر، ایک قیامت والے دن انگلیاں دے پورے گواہی دین، نامہ اعمال کھلے گا نا، انسان دا نامہ اعمال سامنے میرے موبائل لگیا ہے، کوئی ویلیو نہیں اس موبائل دی، اس کیمرے دی کوئی ویلیو نہیں ہے، لیکن یہ میری شکل، میری عقل، میرے اشارے، میری آواز سب کچھ ہو بہو ریکارڈ کر رہا ہے۔ انہاں فرشتیاں دے بارے کی خیال ہے؟ ایک ایک سیکنڈ تے ایک ایک لمحہ تے لحظہ تے ایک ایک گفتگو دا کلمہ تے حرف ریکارڈ ہو رہا ہے میرے دوستوں۔ وہ کھلے گا نا جدو انسان دا نامہ اعمال، تے جویں دنیا چکر ماردا ہے نا، یا اللہ ہے گناہ میں نہیں کیتا ہے، فرشتیاں نے ایویں ہی لکھ لیا، سبحان اللہ، اوتھے ہی کرے گا۔ ماشاءاللہ تھانوں سورہ یاسین آندی ہوئے گی۔ فرمایا الیوم نختم علی افواہہم، زباناں تے تالے لگ گئے، وتکلمنا ایدیہم، ہاتھ بولن لگ پے، وتشہد ارجلہم، پیر گواہیاں دین لگ پے۔ کتھے کتھے چل کے گناہ کردا رہ گیا، زمین دے کیڑے حصے تے چل کے رب دیاں نافرمانیاں کردا رہیا، انگلیاں دے پورے بول بول کے دسدے نے کیڑیاں ویب سائٹاں کھل دیاں رہیاں نے، او کیڑے کیڑے گناہ تو ہتھاں دے نال کردا رہ گیا، کدے چہرے تے تماچے ماردا رہ گیا، کیڑی غیر محرم دے نال تیری انگلی لگی ہے نا، انگلی دا پورا بول کے دسے گا جدو ساریاں گواہیاں جسم دیاں آ جان گیاں۔ فرمایا اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها وقال الانسان ما لها يومئذ تحدث اخبارها، زمین دا او ٹکڑا بول پوے گا جس ٹکڑے تے رب دا گناہ کیتا ہوئے گا، زمین دے ٹکڑے گواہیاں دین گے میرے دوستو۔ اے تسی بیٹھے ہو، اللہ تعالیٰ ساڈا بیٹھنا قبول فرمائے۔ اے زمین دا ٹکڑا قیامت والے دن گواہی دے گا، یا اللہ فلاں تاریخ، فلاں دن، فلاں وقت اے بندے تیری مجلس وچ بیٹھے سن، اے تیرے دین دی بات سن رہے سن، اے کر رہے سن، انہاں دے دلاں وچ تیرا ذکر جا رہا سی، فکر پیدا ہو رہی سی، یا اللہ اے زمین دا ٹکڑا گواہی دے گا، یا اللہ انہاں نیک لوگاں نوں بخش دے۔ اس ٹائم ہے نے کوئی چوری دے پروگرام بنان والے، کھڑے نے کوئی چوکاں فلماں ویکھن والے، کھڑے نے برائی کرن والے، اور نعوذ باللہ من ذالک زنا دی سوچ سوچن والے، مرد و عورت گناہاں دیاں فکراں رکھن والے، کیوں دل کالے، دل الٹے پیالے اور زنگ چڑھ گیا۔ آپ نے فرمایا ان القلوب تصدع کما یصدع الحدید، جویں لوہے نو زنگ چڑھدا ہے ایویں دلاں تے زنگ چڑھ جان۔ صحابہ نے فرمایا اللہ دے نبی لوہے دا زنگ تے اتر جانا تے دلاں دا بھی اترے گا۔ مبارکباد ہے اس بچے نو جنہیں قرآن پاک حفظ کیتا ہے، او دے والد واسطے۔ میرے نبی نے فرمایا زیادہ تو زیادہ قرآن پڑھو تے اللہ دا ذکر کرو، اللہ تھوڑے دلاں نو صاف کرنے۔ ایک کلاس چھوٹا جہا بچہ آپ دی کلاس نو انج کر کے سمجھاندا ہے، ڈک کے نا گلاس، انہیں پین لیا، وہ جس 3-4 قطرے سیاہی دے سٹے، کالی سیاہی، انہیں کہ اے گناہ، اے ویکھو کالا ہو گیا پانی سارا، جننے گناہ ہون گے انہاں کالا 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 کالا، ہن اینوں اسی چٹا کرنا ہے، اے الٹے پیالے نو سیدھا کرنا ہے، اے مردہ دل نو زندہ کرنا ہے۔
اللہ فرماندے نے او لوگو بالکل خدا دی قسم اللہ نے ایویں سمجھایا جویں واہی کرن والےاں نوں اللہ سمجھا رہے ہیں۔ اللہ فرماندے نے ویکھو زمین نو کیویں بنجر ہوندی ہے تے میں بارش وساواں تے زمین پھر کھلکھلا پیندی ہے۔ دلاں دی زمین جدو بنجر ہو جائے تے دل ویران ہو جائے، دل کالا ہو جائے تے الٹا پیالہ ہو جائے۔ یا اللہ ہن کیڑی بارش دی لوڑ ہے کہ اے بنجر زمین پھر آباد ہو جائے۔ اللہ دے نبی فرمایا کثرت تلاوت القرآن و ذکر اللہ، کثرت دے نال رب دا قرآن پڑھو تے رب دا ذکر کرو، تھوڑا دل چٹا ہو جائے گا۔ اور ایک گل اور بڑی اہم جے نوجوانوں، اللہ تھانوں شیطان دا مقابلہ کرن دی توفیق دے۔ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو بندے دے سامنے گناہ آوے نا، ہر بندے دے سامنے آندا ہے، ہر جگہ تے آندا ہے، آپ نے فرمایا جیڑا گناہ نو قبول کرے او دے دل تے کالا نقطہ لگدا ہے تے جیڑا اپنے آپ نو گناہ تو بچا لوے او دے دل تے چٹا نقطہ لگ جاندا ہے۔ جیڑا کرے کالا تے جیڑا اپنے آپ نو بچاوے بولو چٹا۔ آپ نے فرمایا اے بچدیاں بچدیاں اے دا دل چٹا سفید ہو گیا، اے دا کردیاں کردیاں دل کالا سیاہ ہو گیا۔ کالے تے نیکی اثر نہیں کردی، چٹے تے گناہ۔ موقع سی نا جنگ دا تے دشمن نے عورتاں بٹھائیاں سامنے بے لباس تاکہ نظر پوے اس عورت تے اور دی بے حیائی تے، اور انہاں دا ایمان اٹھ جائے جڑا اس وقت دشمن دی چال سی، اور وہ کامیاب ہو گیا۔ تے لشکر دے امیر سپاہ سالار فرمان لگے دشمن دی سازش دا سانو علم ہو گیا ہے، ساڈے رستے تے ننگی عورتاں دی صف ہوئے گی، کی خیال ہے رستہ بدل لئیے؟ اللہ اکبر۔ تے ایمان والے فوجی سن نا، فرمان لگے رستہ نہیں بدلنا، لنگا گے اس سے رستے تو لیکن ثابت کریں گے کہ پورا لشکر گزرے گا، کوئی اک اٹھا کے نہیں ویکھے گا۔ یہ تے فلم تو نہیں بچیا جاندہ، تصویر تو نہیں بچیا جاندہ، گندے میسجاں تو بعد نہیں آندے نوجوان، اور برائی دا کوئی موقع نہیں جان دیندا اج دا نوجوان۔ اپنے دل برائیاں کر کے کالے نہ کرو بھائی، اللہ دے نال تعلق مضبوط کرو، اپنے رب دے نال تعلق مضبوط کرو۔ ایک کالی کہندی ہے عورت کہ میں جدو سد ماریا نا اپنے اللہ نو، مینوں تے پتہ بھی نہیں سی اللہ کون ہے، تے معذرت دے نال پتہ سانوں بھی کوئی نہیں اللہ کون ہے۔ اللہ دیاں صفات نو مسلمان بھی نہیں سمجھدا۔ جے مینوں تھانوں پتہ ہوئے نا اللہ کنیاں طاقتاں دا مالک ہے تے اس رب دے سامنے گناہ کرن دی جرت نہ رہ جائے۔ مسند احمد دی روایت ہے کہ اللہ تعالیٰ جدو گل کرن لگن نا گل تے جویں تسی سنگل سٹ دے ہو نا زمین تے او لوہا ایک دوجے دے اتے وجدا ہے تے آواز آندی ہے، رب دی کلام تو پہلے آواز پیدا ہوندی ہے اور آسمانہ دیاں ساریاں مخلوقاں بے ہوش ہو جانی ہیں۔ اجے اللہ بولے نہیں، رب بولن دا اجے اور کلام کرن دا اور اپنا فیصلہ سنان دا ارادہ کرنا چاہتے نے، ساری کائنات دیاں چیزاں بے ہوش ہو گئی ہیں۔ سب تو پہلے جبریل نو ہوش آن تے جبریل پوچھ دے نے اللہ جی کی حکم ہے؟ اللہ جبریل امین نو سنا دے نے اپنا حکم، اور جبریل نو اللہ نے اس وجہ نال طاقت دے دیتی کہ جبریل نو اللہ نے اپنا پیغام دین والا بنایا ہے، اور نبی کائنات نے فرمایا جبریل اینی قوت دا مالک ہے، اللہ نے اینیاں قوتاں جبریل نو عطا کیتیاں نے۔ میں انہوں 2 دفعہ اصل شکل وچ ویکھیا، ایک غار ہرا اور ایک جدو معراج تے گیا، وَلَهُ 600 جناح، او دا 600 پر سی، ایک پر انہیں کھولیا تے مشرق نو لگدا سی، دوسرا کھولیا تے مغرب نو لگدا سی۔ اے طاقت والا فرشتہ رب دی کلام سنن دی کوئی نہ کوئی طاقت وہ بھی رب دے حکموں رکھدا ہے۔ پھر فرشتے ہوش چاہ کے پوچھ دینے ماذا قال ربکم قالوا الحق، اللہ دا کی حکم سی؟ اینیاں طاقتاں والے رب دے سامنے یار کدی بندہ سوچے نا، میں نماز اس کر کے سورت پڑھی سی، میں کہ میں دی تھوڑی جی وضاحت کراں گا۔
والسماء والطارق وما أدراك ما الطارق النجم الثاقب ان کل نفس لما علیہا حافظ۔ اللہ نے آسمان دی قسم چکی، قسم ہے آسمان دی، لے جاؤ دنیا دا کوئی سائنسدان مینو لیا کے وکھاؤ جڑے آسمان دا کنارہ تلاش کر لے، آسمان دے سائے دے تھلو کوئی نکل کے وکھاوے۔ ایڈا وڈا اے لینٹر دارمی دی ایک روایت ہے کہ اے جڑا آسمان دی موٹائی ہے نا، آسمان دا لینٹر جڑا ہے اے 500 سال دا ہے۔ کیوں جی تسی گھنٹے ڈیڑھ ماشاءاللہ لنگ کسور جاندے ہو تے 500 سال سواری چلے کنا سفر کرے گی؟ اینی تے موٹائی ایک آسمان دی ہے، پھر اینا فاصلہ اگلے آسمان تک ہے، پھر اس آسمان دا، پھر اس آسمان دا، اس آسمان دی وسعت دا اور اس آسمان دی طاقت دا اندازہ ہو سکتا ہے؟ اے کڈو کا ذرا کندہ ہے اس مسجد دی چھت تھلو، اے لنٹر کھڑا کر کے وکھائے گا دنیا دا کوئی بندہ؟ ایڈا وڈا لنٹر بغیر ستونہ تو کھڑا ہے، کنے کھڑا کیتا ہے؟ اللہ۔ اے جڑا سورج تھوڑے تے نکلدا ہے پتہ ہے زمین نالوں کڈا وڈا ہے؟ اے تارک ستارہ جڑا چمکدا ہے نجم الثاقب، اے پتہ کنا وڈا ہے؟ اے ساڑیاں طاقتاں ہی نہیں سمجھ سکدیاں کسی چیز نو، آلات ختم ہو جان گے، حسابات ختم ہو جان گے، کیلکولیشن ختم ہو جائے گی، کیلکولیٹر جواب دے جان گے، اللہ احکم الحاکمین دیاں طاقتاں دا اندازہ نہیں ہو سکنا۔ تے او طاقتاں والا رب جلے پکڑن لگے گا تو پھر کی بنے؟ کیوں جی؟ القاریۃ ملقاریہ وما ادراک ملقاریہ، کھڑکھڑایا جائے گی ہر شے جدو رب اپنے حکم دے نال قیامت دا فیصلہ کر لین گے۔ الحاقۃ ملحاقہ وما ادراک ملحاقہ کذبت ثمود وعاد بالقاریہ۔ پڑھنا کدی قوم سمود دے تذکرے، او پڑھنا کری قوم عاد دے تذکرے۔ لکھیا ہے مفسرین نے درخت دے درمیان چھت رکھ کے زور لگاندے، زمین تک درخت نو چیر کے رکھ دین والے۔ ایک چیخ، صرف ایک چیخ۔ اسی مدین صالح گئے جتھے حضرت صالح علیہ السلام سن، قوم سمود جتھے آئی سی۔ وَتَنْحِتُونَ الْجِبَالَ بُيُوتًا، وہ اسی انہاں دیاں طاقتاں دے سامنے کی شے؟ اللہ فرماندے نے تسی پہاڑاں نو انج کر کے ہاتھ مار دے اور اپنے گھر بنا لیندے سی۔ جتھے ساڈا دروازہ ختم ہوندا ہے نا، ایتھے انہاں دا دروازہ شروع ہوندا ہے۔ اسی انہاں کمریاں دے وچ گئے اور واقعی انہاں دے ہاتھ انج وجے ہوئے نظر آندے نے، پہاڑاں نو انج ہاتھ مار کے سوراخ کر لیندے سن۔ ساڈے چ اونی طاقت ہے؟ اللہ فرماندے نے وہ تھوڑیاں طاقتاں نالوں کدے زیادہ، تو انہاں دیاں اولاداں تھوڑے نالوں کدے زیادہ، انہاں دے مال تھوڑے نالوں کدے زیادہ، انہاں دنیا آباد کرن دے لحاظ نال وہ تھوڑے نالوں کدرے زیادہ اگے سن۔ لیکن اللہ نے صرف ایک چیخ مروائی سی فرشتے دے کولوں اور انہاں دے دل پھٹ گئے اس ایک چیخ نال، اور پٹخ پٹخ کے زمین تے ایویں ڈگے جویں بڑیاں لمیاں تڑنگیاں کھجوراں پئیاں ہونیاں، کانہم اعجاز نخل خاویہ۔ بھائی رب دی طاقت ذہن وچ رکھو۔ اللہ کم الحاکمین پکڑ دے نہیں سانو گناہاں دی وجہ نال، اللہ پکڑنا چاہے نا صرف گناہاں تے ہونے ہی زمین برباد ہو جائے۔ تو بہرحال اے اللہ دی بندی نے جدو اپنے رب نو بلایا نا، پکاریا اپنے رب نو، تو کہندی ہے کہ اس رب نے، اس اللہ نے میری انی سنی، میں اجے انہاں دے سامنے کھڑیاں، اوہی ال دوبارہ واپس آئی اور ساڈے سامنے آ کے انہیں ہار انج کر کے سٹ دیتا۔ کون سندا ہے مصیبت وچ؟ کہندی ہے جدو یہ واقعہ پیش آیا نا میرے نال، تے اس رب دی، اس اللہ دی عظمت میرے دل وچ ہور بہ گئی۔ تھوڑیاں کون سندا ہے؟ تے گیڑا کیوں دیندے جے اپنے رب نو؟ ایتھے نماز ٹائم 4 بندے سن، باقی کتے سن؟ صبح ٹائم ویکھ لیا جائے کنے کو ہون گے۔ جو اس اللہ دی عظمت تیرے تے میرے دل وچ بہ گئی ہوئے تے پھر ساڈا اے حال ہونا چاہیے جڑا اج مسلمان دا ہویا پیا۔ کیوں جی؟ کیوں نہیں اسی باز آندے گناہاں کولوں؟ او کیڑیاں طاقتاں لے کے بیٹھے ہو، کیڑیاں سوچاں لے کے بیٹھے ہو، کیڑیاں فکراں لے کے بیٹھے ہو؟ دنیا وچ پھس گئے، مال و دولت وچ پھس گئے،
پیسہ کمان دے چکر وچ بہ گئے، ہے کی انسان ہے کی؟ فَلْيَنْظُرِ الْإِنسَانُ مِمَّا خُلِقَ۔ آج میں تھوڑے علم میں اضافہ کرا۔ اللہ اکبر۔ گل تے ہے شرم و حیا والی، لیکن ایک گل اج یاد کر لو، اس دنیا دی سب تو چھوٹی، سب تو حقیر اور سب تو بیکار چیز تو اللہ نے انسان نو پیدا کیتا ہے۔ تسی کہو گے سب تو چھوٹی کیویں؟ اللہ فرماندے نے فَلْيَنْظُرِ الْإِنسَانُ مِمَّا خُلِقَ مِن مَّاءٍ دَافِقٍ يَخْرُجُ مِن بَيْنِ الصُّلْبِ وَالتَّرَائِبِ إِنَّهُ عَلَىٰ رَجْعِهِ لَقَادِرٌ۔ او بندیا کدی بہ کے سوچ نہ تینوں میں پیدا کیویں کیتا ہے۔ فرمایا میرے آسمان نو ویکھ، ستاریاں نو ویکھ، سورج نو دیکھ، لیکن یہ ویکھ کے تینوں سمجھ آنی یہ کیویں کھڑے نے تینوں سمجھ نہیں آنی۔ تینوں ایک گل دی سمجھ آ سکتی ہے، فَلْيَنْظُرِ الْإِنسَانُ مِمَّا خُلِقَ۔ کدی بہ کے سوچ نہ اللہ نے تینوں پیدا کیویں کیتا ہے۔ کیوں جی کیویں کیتا ہے؟ ایک پانی دا قطرہ نطفہ جنوں کہندے نے، او ماں دے پیٹ وچ ٹھہردا ہے۔ سائنس کہندی جے ایک نطفہ، ایک قطرہ جڑا ماں دے رحم وچ ٹھہر کے بچے دی پیدائش دی وجہ بندا ہے نا، اس ایک قطرے دے وچ 1,00,000 جرثومہ ہوندا ہے۔ کنا؟ 1,00,000 جرثومہ، جڑا مائکروسکوپ تے نظر آ سکتا ہے، ایویں نظر ہی نہیں آندا۔ اس 1,00,000 جرثومے دے وچوں ایک جرثومہ ماں دے پیٹ وچ ٹھہردا ہے تے بچہ پیدا ہو جاندا ہے۔ کڈی کو تیری طاقت ہے بھائی جان چودھری صاحب، او میاں جی وڈیرے ڈیرے والے ہو، کتھے نے تھوڑیاں طاقتاں؟ اور کدی بہ کے سوچ، دنیا دی حقیر ترین چیز، ذلیل ترین چیز، صغیر ترین چیز اور سب تو چھوٹی چیز تو پیدا ہویا ہے، آکڑاں کس گل دیاں؟ اور کیڑے رب دے سامنے نافرمانی دے بول پیا بولنا ہے؟ اے دور دی نہیں، تھوڑے راجووال دی گل جے۔ مولانا محمد یوسف صاحب رحمۃ اللہ علیہ ایک نا بڑے کڑیل جے جوان کول چلے گئے۔ یہ بندہ جدو اتاں نو آ رہا ہوندا ہے نا، اندا دماغ خراب ہو جاندا ہے، بلکہ جنوں بھی کوئی تھوڑی جی شے ملے نا اندا دماغ خراب ہو جاندا، اندے کولو ہضم نہیں ہوندی۔ عزت مل جائے او ہضم نہیں ہوندی، مال ملے او ہضم نہیں ہوندا، کوئی شہرت ملے تے او نہیں ہوندی، کرسی تے او نہیں ملی، صدارت ہوئے او ہضم نہیں ہوندی، ادو ڈینگیاں مار دینے، آکڑاں مار دینے، اور اللہ کسی ایسے موقع تے لیا کے انہوں ڈیک دینے نا کہ بالکل اسفل السافلین والی گل ہو جائے، ذلیل۔ اور فرعون، حامان، قارون، شداد، نمرود، پوری دنیا تے بادشاہی کرن والے۔ میں تے ایویں دے طالب علماں نو سمجھاندا ہوں اپنے بچیاں نو، اسی تے ایک طالب علم جے بندے ہیں، مینوں انہاں 4 بندیاں دا نام تے دسو جنہاں پوری دنیا تے حکومت کیتی، جاؤ تھوڑے جو کوئی دس جاوے، میرے کول انعام لے لیا۔ اج تک پوری دنیا تے حکومت کرن والے 4 بندے نے، دسو کیڑے 4 نے؟ سیدنا سلیمان علیہ السلام، زیادہ تو زیادہ 2 دسو گے، 3 دسو گے، 4 نہیں دسے جانے۔ نہیں، سیدنا سلیمان علیہ السلام، سکندر ذوالقرنین، اور کافراں دے وچ 2 نے، ایک فرعون، نہیں حضرت، سیانے ہو سیانے ہو سیانے ہو، میں تھانوں گل یہ سمجھانا چاہنا، پوری دنیا تے بادشاہی کرن والیاں دے سانوں نا نہیں آندے۔ کیوں جی؟ ہن مینوں دسو ہاں، اس دنیا تے سب تو صحیح حدیثاں دی کتاب کنے لکھی ہے؟ محمد بن اسماعیل، امام بخاری رحمۃ اللہ علیہ، جنہیں دین دی خدمت کی تھی، او دا نام تے بچہ بچہ جاندا ہے، تے جیڑا پوری دنیا تے حکومت کر گیا او دا نام وڈیاں نو ہی نہیں آندا پیا۔ اے دنیا ذلیل ہے، اے دنیا رسوا ہے، اے دنیا مردار ہے، اے دنیا ملعون ہے، اے دنیا پانی دا بلبلا ہے، اے دنیا فنا ہون والی ہے۔ ایتھوں دی عزت،
اتھوں دی دولت، یہ شہرتاں سب جھوٹیاں، سب فراڈے. فرمایا انما الحیات الدنیا لعب و لہو. لعب و لہو دا معنی مفسرین نے کیتا ہے یہ سارے دا سارا دھوکے دا سامان ہے. کیوں جی؟ اے بزرگ بیٹھے نے نا، مینوں سوچ کے دسو ہاں جدو تھوڑے تے جوانی سی تھوڑا کی حال سی؟ ہن چیتے آندے جے؟ تے اے جڑے جوان ہوندے پے نے انہاں نوں اس ٹائم اور کوئی شے یاد نہیں، بس انہاں نوں پھوں پھاں یاد ہے. اپنے آپ نوں ادھروں ویکھے گا ادھروں ویکھے گا تے بس تھوڑی جی عمر ڈھلی کیا داڑھی تے 4 چٹے وال آئے کیا سب کچھ پرے جا پیندا ہے. اللہ نے بڑی پیاری مثال دیتی ہے. دنیا کھیل تماشا ہے. دنیا کی ہے بچہ پیدا ہوئے تے ماں دے پیٹ تے کھیڑدا ہے، ماں دی انگلی پکڑ کے کھیڑدا ہے، باپ دی انگلی پکڑ کے کھیڑدا ہے. ہر کسے نال کھیڑدا بھی ہے تے ہر کسے نوں کھڑاندا بھی ہے. کیوں بھلا؟ بچہ سمجھدا ہے اے ہی دنیا ہے، اے ہی دنیا ہے. تے جدو تھوڑا جہا وڈا ہو جاوے نا، تھوڑی جی عقل شعور فہم جوانی مل جائے، پھر انہوں شوق پہ جاندہ ہے حسن. کئی کریمہ بھی لاندے نے، چلو نجائز تو نہیں عورتوں دا کام ہے لیکن مرد بھی لاندے نے. ہر ویلے کنگھی تے شیشے تے کپڑے تے جتیاں تے خوشبواں. ادوں انہوں سمجھ آندی ہے کہ میں جڑا بچپن گزاریا ہے وہ بچپن زندگی نہیں سی، زندگی تے ہن مینوں ملی ہے نا. زندگی جوانی دا نام ہے، حسن دا نام ہے، خوبصورتی دا نام ہے، اپنے آپ نو بنا ٹھنا کے رکھن دا نام ہے. لیکن تھوڑی جی عمر اگے جاوے نا تے شادی ہو جائے تے بچے پیدا ہو جان تے پھر انہوں سمجھ آندی ہے کہ میں جڑا پیچھے کھیڑ کھیڑ کے ٹائم ضائع کیتا ہے وہ دنیا نہیں سی. دنیا اے ہے سونی بیوی ہوے، سونا گھر ہوے تے اج کل دا ماحول ایک سونا جہا موبائل ہوے تے سونی جی گڈی ہوے، ایک چنگی جی کوٹھی ہوے تے سونی تنخواہ ہوے، اے دا نام ہے دنیا. کیوں جی ایویں ہی ہے نا. جنہاں دی شادیاں نویاں نویاں ہوئیاں نے وہ ذرا سمجھو نا، انہاں نوں انج ہی لگدا پیا جویں میری بیوی میری دنیا ہے. اور ویسے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا بھی ہے کہ دنیا سارا ہی ساز و سامان ہے، اس کائنات دا بہترین سامان نیک بیوی ہے. اللہ سارے نو نصیب فرما دے. لیکن جدو تھوڑا جہا اتنے نکل جائے نا، بچے جوان ہو جان، بڑھڑا ہو جاوے، جاؤ تسی اپنے پاکستان دی جڑی مرضی مسجد چلے جاؤ، تھانوں پہلی صف تے بڑھڑے ہی نظر آن. بلکہ میں ایک جگہ تے پروگرام تے گیا سارے ہی بڑھڑے. میں کہا تھوڑے جوان کدھر مر گئے؟ سارے ہی بابے. ہون بابے نو سمجھ آندی ہے بیوی بچے جوانی حسن مال دولت کوٹھیاں بنگلے دنیا نہیں سی. ہون اے دنیا اللہ اللہ مسیتڑ نماز ذکر ہائے ہائے. معذرت ساڈے ایک بزرگ کہندے ہوندے سی ہن کتے طرح بھونکدا ہے کوئی سندا ہی نہیں. گل اوکھی ہے لیکن ہے سچی ہے. ایویں ہر ویلے باں لائی رکھ دینا، کیڑا چڑھیا کوٹھے دے اللہ تھلے تو کی کرنا تو کی کرنا، اُن کوئی سندا ہی نہیں. جنہیں جوانی بڑا مان سی اپنے آپ تے، ہن وہ سمجھدا ہے کہ اے ہے دنیا. لیکن بھائیو دنیا یہ بھی نہیں ہے. اکھ بند ہوئے گی تے پتہ لگے گا دنیا کی. پھر زندگی شروع ہوئے گی. پہلے جس جس چیز نو تو زندگی سمجھدا رہا وہ دھوکھا سی. زندگی ہن شروع ہو رہی ہے اور اصل زندگی شروع ہو رہی ہے. بزرگ فرماندے نے بڑا کڑیل جوان خوبصورت چنگے تگڑے ڈولے ہو دے تے میں جا کے انہوں ملیا تے میں سلام لے کے کیا پتر نماز پڑھدا ہوں؟ اور چھڈو بابا جی تسی ہر ویلے نماز دیاں گلاں جویں سانو لوگ کہندے نے نا یہ نہ مولویاں نوں ہور گل ہی کوئی نہیں آندی. اور چنگا ہے سانو ہور نہیں آندی. فیصلے انشاءاللہ اتنے جا کے ہونے. طالب علم بیٹھے رہے اور سانو یہ بھی شنید ہے کہ اس پنڈ وچ ماشاءاللہ حافظ بڑے نے، اللہ مزید برکتہ نصیب فرمائے. لیکن سنیا ہے وہ حافظ پھر دین چھڈ کے نا تے ادھر ادھر بھی بھجے پھردے ہیں. اللہ انہوں نے سمجھ بھی نصیب فرمائے. پچھلے دن میں ایک دور دراز پروگرام تے گیا، بچے ماشاءاللہ بیٹھے ہوں. میں انہوں بچے نو ایک مثال سمجھائی ہے. معذرت درس تھوڑا جہا لمبا ہو گیا.
ایک استاد نا اپنے شاگرداں نوں کہے پتر اے جڑا قرآن حدیث دا علم ہے نا اے اس کائنات دی سب تو وڈی دولت ہے. کیوں جی ایویں ہی ہے؟ کدا کدا یقین ہے؟ نہیں میں نہیں مندا، میں نہیں مندا کہ تسی اس بات تے یقین رکھدے ہو کہ قرآن و سنت دنیا دا سب تو وڈا علم ہے. جو تسی مندے ہوندے تے تھوڑے منڈے کتنے ہوندے؟ فجر تو بعد جدو دنیا قرآن پڑھ دی ہے تسی کیوں ستے ہوندے ہو؟ یہ مطلب ہے اتوں اتنے دا بیان ہے، سیاسی بیان ہے. جنہ دا بیان دلوں ہوئے نا وہ تہجد ٹائم قرآن پڑھتے ہیں. فوت ہون والا فوت ہون لگیا تے بال رون لگ پے، فرمان لگے ہو کیوں روندے ہو؟ میری موت دی وجہ نہ روندے ہو کہ میرے تے کدے موت دی سختی نہ آ جائے. کعبے دے رب دی قسم ہے مینوں اس موت دا کوئی ڈر نہیں، کیونکہ اس موت دی تیاری واسطے بچپن تو لے کے بڑھاپے تک اسے گھر دے کونے وچ 3000 دفعہ قرآن ختم کیتا ہے. کنی دفعہ؟ رات کھڑا کر کے دسو رمضان تو بعد کنے قرآن مکایا ہے؟ اللہ ماشاءاللہ الماری اچ پیا ہے. وقال الرسول یا رب ان قوم اتخذوا هذا القرآن مہجورا. نبی قیامت والے دن ایک کی شکایت کرے گا، یا اللہ میری قوم نے قرآن نو چھڑ دیتا سی. قرآن چھڑ گئے. اے دنیا دی سب تو قیمتی دولت جے، اور رب کعبہ دی قسم بڑی قیمتی دولت جے. لیکن ایک گل ضرور ہے، اے دی قیمت نو کوئی سمجھ سکدا نہیں. استاد ہر ویلے بچیاں نو سمجھاوے کہ پتر اے قرآن و سنت دا علم بڑا قیمتی علم ہے، اے سب تو قیمتی دولت ہے. وہ بچے سن، بچیاں دے ذہن نے مائنڈ نے تیار ہو جاندے نے، سنتے نے ماشاءاللہ. گھر چ جہاں ماحول ہوئے نا بچہ وہ تیار ہوندا جے. میری گل یاد رکھیا جی. کئی والدین 9 بجے لیا کے نا بال نو مسیتے قاری صاحب نہ نماز پڑھدا ہے نہ یہ قرآن پڑھن آندا ہے، اینوں تسی سمجھاؤ نا. چاچا جی تسی کس ٹائم اٹھے ہو؟ اٹھا تو میں بھی ہونی ہاں. واہ، کچھ لوگ بچھا کر کانٹوں کو گلشن کی توقع رکھتے ہیں. آپ پڑھے نہ نماز تھے تو کہے میرا پتر نمازی ہو جائے؟ یہ نہیں ہو سکتا. صحبت صالح ترا صالح کنن و صحبت تالے ترا تالے کنن. نیک بنے گا تیری اولاد نیک بنے گی، اور پھر اللہ دنیا آخرت دے فائدے دے گا. میرے دوستو واقعہ سنیا جے نا، حضرت موسیٰ تے خضر نے ایک دیوار کھڑی کی سی، ڈگدی دیوار. موسیٰ نبی تے خضر بھی بعد مفسرین کہندے نبی تے نبی نہیں تے اللہ دا نیک تے برگزیدہ بندہ ضرور ہے. حضرت موسیٰ نو کہنے لگے ادھر آؤ آپ دیوار کھڑی کرنی، ڈگدی پئی. فرمایا کیوں؟ نہ انہاں آپ نو پانی پوچھیا، نہ انہاں آپ نو کھانا پوچھیا. آپ کھانا منگیا بھی سی تے انہاں نے نہیں دیتا، اسی کیوں دیوار بنائی؟ اللہ اکبر. حضرت خضر علیہ السلام فرمان لگے یہ 2 یتیم بچیاں دی دیوار ہے، یہ دے تھلے انہاں دا خزانہ ہے. اگر دیوار گرے گی لوگ خزانہ کٹ لین گے، اسی دیوار کھڑی کر کے انہاں دا خزانہ محفوظ کرنا ہے. محفوظ اس وجہ نال کرنا ہے وَكَانَ أَبُوهُمَا صَالِحًا. انہاں دا باپ بڑا نیک سی. جے باپ نیک ہوئے تے اللہ دولت تے مال دی حفاظت نبیاں کو بھی کرا دے نے. تے باپ ہی پٹھے راہ چلیا پھردا ہوئے تے آکھے میری اولاد میرے آنکھیں نہیں لگ دی. آنکھیں کیویں لگے گی؟ اپنے آپ نو پہلے سنبھالو پھر اپنی اولاد ال جایا جے. بہرحال بچہ سبق یاد کر گیا، دعا کرو اللہ تھانوں یہ سبق یاد کرا دیں. اس کائنات دی سب تو وڈی دولت کی ہے؟ بولو. قرآن و حدیث. دکان تے بیٹھے ہو قرآن پڑھو. گاہک نہیں آیا قرآن کھول لو. تھانوں روک دی نہیں شریعت تجارتاں کرن تو. کوئی صورتاں یاد کرو. میری ماں میری بہن میری بیٹی آٹا گندی ہوئے منہ چو قرآن ہوئے، بچے نو دودھ پلاوے تے منہ وچ قرآن ہوئے، وہ جھاڑو دے تے قرآن ہوئے. اللہ دی قسم چوک کے کہنا گھر وچ برکتاں ایویں نازل ہون گیاں جویں آسمان تو بارشاں نازل ہونیاں. سیدنا اسید بن حضیر پڑھ رہے سن قرآن.
کول بچہ ستا ہے، گھوڑا کھڑا ہے، گھوڑا لتاں ماردا ہے، قرآن بند کردے نے، کھلو جاندا ہے، پھر پڑھدے نے، پھر ماردا ہے، اپنے بچے دے ڈر تو تلاوت بند کر دیتی، اللہ دے نبی دی خدمت وچ حاضر ہوئے، فرمایا میرے نبی میرے نال تے یہ واقعہ ہویا ہے، میں قرآن روکدا، گھوڑا رک جاندا، میں پڑھدا، وہ پھر بفرنا شروع ہو جاندا۔ اللہ دے نبی نے فرمایا اسید جدوں تو قرآن پڑھدا سی نا تیری گھر وچ رحمت دے فرشتے اتردے سن جنہاں نوں ویکھ کے تیرا گھوڑا بدکدا سی۔ جی اگر تو فجر تک تلاوت کردا رہندا نا تے اسی بھی انہاں فرشتیاں نوں ویکھ لینا سی۔ ساڈے گھراں 'چ فرشتے آندے نے، موبائل تے گانے چلے کھڑے نے، ٹی وی تے گانے چلے کھڑے نے، گھر تے ڈش رکھی ہے، انٹینا پیا ہے، اور اللہ دی نافرمانی گھر وچ، اوے تصویر جتھے ہوے، او کتا جتھے ہوے، اوتھے تے رب دی رحمت دے فرشتے نہیں آندے، تو کہنا ہے میرے گھر وچ رحمتاں آ جان۔ اللہ دے نبی نال جبریل وعدہ کر کے گئے سن میں آواں گا، وحی لے کے آواں گا، اور میرے نبی وحی دا اتنا خوبصورتی نال اور شدت تے حدت نال اور پیار محبت نال انتظار کردے سن کہ میرے رب دی کلام آن والی۔ آپ خوشبو لگا کے بیٹھے نے، فرشتہ آیا ہی نہیں، اور جبریل وعدہ خلافی کر سکتا ہے؟ یہ ڈنڈیاں تے اسی مارنے ہیں۔ اللہ سانو انہاں گناہاں کولوں بچن دی توفیق دے دے۔ جیڑا بندہ وعدہ خلافی کرے وہ سن لو منافق ہے، وہ کی ہے؟ منافق ہے۔ جبریل نہیں آئے، اللہ دے نبی پریشان ہو گئے۔ پھر جبریل جدو آئے نا فرمایا جبریل وعدہ کر کے نہیں آئے ہو؟ جبریل فرمان لگے اللہ دے نبی تھوڑی چار پائی دے نیچے کتے دا بچہ آ گیا سی، میں اس وجہ نال نہیں آیا، اتنے بولی رکھے نے گھراں چ، گودیاں چ، گڈیاں چ، تے انج پالدے نے کتیاں نوں جویں وہ کتے پالدے نے انگریز۔ ساڑیاں عادتاں کیوں ہٹ گئیاں اسلام تو بھائی؟ واپس آؤ اپنے رب دی طرف، واپس آؤ، اللہ سانو توفیق نصیب فرما دے۔ بچے نے سبق یاد کر لیا، تسی بھی کر لیا کہ نہیں؟ کیوں جی کر لیا؟ اپنے بچے نوں انگریزی پڑھاؤ، انجینئر بناؤ، پروفیسر بناؤ، انہوں سب کچھ بناؤ، لیکن سب کچھ بنان تو پہلے انہوں پکا سچا مسلمان بناؤ۔ سب تو پہلے قرآن پڑھاؤ، نبی دا فرمان پڑھاؤ، دین دی تعلیم دلواؤ، نال نال دنیا پڑھاؤ، دوویں علوم دے جمع کرو۔ اے نہ ہوئے تیرا پتر اپنے نال وڈا بستہ انگریزی دا مگر پا کے پھردا ہوئے اور وڈا ہوئے تو انہوں کلمہ بھی نہ آندا۔ ساڈے بچے کیوں ساڈے جنازے نہیں پڑھا سکتے؟ کیوں مولوی صاحب دیاں منتاں کردا ہے کہ ابے دا جنازہ پڑھا، میرے ابے نوں غسل دے، آ کے ساڈا نکاح پڑھا دو مولوی صاحب؟ کیوں خود قابل نہیں ہویا اس دے؟ اسی دین پڑھایا ہی نہیں۔ تو بہرحال میری دعا ہے اللہ سانو یہ باتاں سمجھن دی توفیق نصیب فرما لے۔ بچے دی جتی ٹوٹ گئی تو موچی کول ٹر گیا، موچی نے جتی سی کے گیا 10 روپے، انہیں کہا جی میں تھانوں ایک حدیث نہ سناواں، اے بڑی دولت ہے، 10 روپے کوئی شے نہیں، میں دے نال وڈی دولت تھانوں دے دینا۔ انہیں کہا تو یہ دولت رکھ اپنے کول، مینوں 10 روپے دے۔ اے بچہ سی، اپنے استاد کو سبق یاد کیتا ہے سی، تے دل وچ خیال آیا پھر یہ مطلب ہے کہ استاد جی دی گل صحیح نہیں، یہ تے اگر ایڈی وڈی دولت ہوندی تے 10 روپے چ نہیں لینا پیا۔ خیر 10 روپے دے کے واپس پریشان کلاس وچ بیٹھا، استاد ہوندے نے بیٹا خیر ہے، تیرا لبو لہجہ، تیرا انداز، تیرا منہ اتریا چڑھیا جہا لگتا ہے۔ استاد جی تسی کہندے سی قرآن و حدیث بڑی دولت ہے، تے او موچی نے 10 روپے دی نہیں ایک حدیث لئی، تے یہ کیویں دولت ہے؟ استاد بڑا سیاਣਾ سی، استاد سیاਣੇ ہوندے نے شاگرد چکر چلان دی کوشش کرتے ہیں۔ استاد دے کول ایک ہیرا پیا، ہیرا استاد لے کے آ گیا اور فرمایا میرا بیٹا ہے لے جا، سبزی والے نوں کمی 1 کلو آلو دے دے، تے جدو پیسے منگے نا تو انہوں اے دے دے کے نا آویں، انہوں کمی اے لے لے۔ انہیں کہا ٹھیک ہے، بچے نے کلو آلو لے، انہیں کہا کنے 8 روپے، انہیں ہیرا کڈیا، انہیں کہا اے لو، انہیں کہا یہ کی دانا جہا مینوں پھڑائی جانا، انہیں لے 8 روپے رکھ آپ دے کول، مینوں نہیں چاہیے۔ 8 روپے دے کے واپس آ گیا، انہیں کہا استاد جی یہ تو انہیں 8 روپے بھی نہیں لیا، یہ کی مینوں پھڑایا جے؟ استاد کہنے لگیا ہن پتر جا سنیارے دے کول، ہن جا سنیارے دے کول، زرگر کول،
جتھے قیمتی جواہرات تے سونا تے چاندی تے ہیرے پے نے نا اس دکان تے لے جا تے انہوں پوچھے دی قیمت کی ہے، لیکن دے گے نا ہمیں بچہ گیا نا انہیں کہا جی میرے استاد جی نے بھیجا ہے اے جڑا ہے ہیرا ہے یہ دے بدلے مینوں کی مل سکتا ہے؟ انہیں کہا یہ دے بدلے اور جڑا سامنے پوری لائن ہے نا سونے دی وہ میں تینوں ساری دے سکنا، تو مینوں اے دے دے تے وہ سارے دا سارا سونا لے جا۔ بچہ حیران رہ گیا، وہ جڑا 8 روپے دا نہیں سی وکدا پیا وہ دے بدلے مینوں کلو سونا ملدا پیا، استاد جی یہ دے بدلے تے بڑا سونا مل رہا سی۔ فرمایا بیٹا گل یاد کر لے، ہیرے دی قیمت سبزی والا، ہیرے دی قیمت کون سمجھدا ہے؟ ہیرے آلا سمجھدا ہے۔ قرآن پڑھن والے دی قیمت دنیا دے کمینے سمجھ سکدے؟ یہ دا مل ادو پینا ہے جدو انہیں اپنے رب دے کول جانا ہے۔ ساری دنیا پریشان ہے، میں بات ختم کرنا، ساری دنیا اپنے پسینے اور شرابور، اپنی بدعملی دا پسینہ، اور بعض نے اللہ دے نبی نے فرمایا انہوں نے کناں تک پسینہ ہے۔ اس حالت دے اندر ایک حکم صادر ہوئے گا، اقرا ورتقی ورتل کما کنت ترتل فی الدنیا فإن منزلتک عند آخر آیت تقرأها۔ ساری کائنات پریشان ہے، حافظ قرآن نو اللہ کہن گے اقرا ورتقی ورتل کما کنت ترتل فی الدنیا، آنا قرآن پڑھدا جا جس طرح تو دنیا چ ٹھہر ٹھہر کے پڑھدا سی، ورتل القرآن ترتیلا الذین آتیناہم الکتاب یتلونہ حق تلاوتی، تلاوتوں میں کردے نے جی میں تلاوت کرن دا کے۔ اللہ فرماندے نے قرآن پڑھدا جا، ترتیل دے نال، ٹھہراؤ دے نال، جماؤ دے نال پڑھدا جا، جنت دیاں سیڑھیاں چڑھدا جا۔ فَإِنَّ مَنزِلَتَكَ عِنْدَ آخِرِ آیَةٍ تَقْرَؤُهَا۔ 6636 ایتاں قرآن دیاں اللہ فرماندے نے چڑھدا جا، پڑھدا جا، جتھے والناس دی سین آئے گی ساری جنت تیرے نام کر دیاں گا۔ یہ دے نالوں وڈی دولت لبدے ہوئے اس دنیا تے۔ اور یہ گل یاد رکھیا جے، جیڑا بندہ دین دا علم دنیا کمان واسطے سکھے، اللہ دے نبی نے فرمایا انہوں جنت دی ہوا بھی نہیں پہنچنی۔ اس سارے علم دا مول پینا ہے کتھے؟ عرشاں تے جا کے۔ اپنے بچیاں نو دین پڑھاؤ، اپنے بچیاں نو دین تے لگاؤ، اور اے میری گل یاد رکھو، اپنے گھراں دے وچ اگر تسی ماحول پیدا نہیں کرو گے تھوڑے بچے دین تے آ کے بھی ہٹ جان گے۔ یہ گل یاد رکھیا جے۔ بچے نو تسی حفظ کرایا، ہن انہوں اگے دین دی تعلیم چ پاؤ، انہوں گھر نہ بیٹھ دیو، انہوں دکان تے نہ بیٹھ دیو۔ اے روزی روٹی اور اے تے اللہ جانوراں دی پوری کردا ہے بھائی، سانو یہی فکر لے کے بہ گئی ہر ویلے پیٹ دی فکر، پیٹ دی فکر۔ فرمایا لو توکلتم علی اللہ حق توکلہ لرزقکم کما یرزق الطیر یغدو خماسا ویروح بطانا۔ اور تسی رب نال تعلق قائم کر لو، اللہ ایویں رزق دے گا جویں پرندیاں نو رزق دے رہا ہے۔ کیڑے پرندے دی دکان ویکھی جے کدی کھلی؟ کیڑے پرندے نو ویکھیا جے ٹریکٹر چلاندیاں نو؟ کیوں جی؟ کہ زمیناں دیاں ڈنڈیاں ماردیاں نو تے جنرل سٹور کھول کے بیٹھے ہون پرندے۔ یہ نہیں میں کہندا ہے کام نہ کرو، لیکن ڈبو نہ یہ دے وچ، پھسو نہ یہ دے وچ، اپنیاں جاناں نہ پھساؤ، اپنی آخرت تباہ نہ کرو۔ رزق اللہ نے جو لکھیا، رب کعبہ دی قسم ایک لقمہ زیادہ نہیں ملے گا، اور جو لکھیا ہے جنی دیر تک کھاؤ گے نہیں اس دنیا تو جاؤ گے نہیں، وہ پورا کھا کے جاؤ گے۔ لہذا یہ نہ سمجھنا اور کسی اس کمی والی سوچ نہ رہ جانا میرا پتر مولوی بنے گا تے کرے گا کی، وہ تینوں کی پتا کی۔ ساڈے کول بھی کئی بچے داخل کران آن نا تے وہ پوچھتے نے اے جڑی اینوں سند ملے گی اے سند دی ویلیو کی ہوئے گی؟ واہ بھائی واہ، اے دی ویلیو کتھے ہے؟ لیکن اللہ دنیا تے بھی اپنے نیک بندیاں نو ضائع نہیں کردا۔ میں بڑیاں گلاں کر سکتا سا،
اور کرن نو دل بھی ہے لیکن معذرت وقت تھوڑا ہے اور اسی بڑی دور دا سفر کرنا ہے. رزق پیچھے، دکان پیچھے، دنیا پیچھے جڑا بندہ اپنی آخرت تباہ کر رہا ہے نا اور اپنے رب نو بھلیا بیٹھا ہے اور اپنی آخرت نو پیچھے رکھی بیٹھا ہے، وہ اس کائنات دا کم عقل ترین انسان ہے. کم عقل ترین. میرے موبائل ویڈیو ہے اور وہ حدیث یاد آتی ہے جڑی صحیح بخاری دے وچ ہے. صحابہ ابو عبیدہ بن جراح رضی اللہ عنہ دے نال ایک لشکر تے نے، جہاد دا سفر ہے. ایک کھجور ملتی ہے، صرف ایک کھجور پورا دن کھان واسطے. تو کسی نے پوچھا ایک کھجور نہ تھوڑا بندا کی سی؟ فرمان لگے نمسو مسن، اسی چوسدے ساں جویں بال ٹافیاں چوسدے نے، اتوں پانی پی لیندے ساں منہ وچ رکھ کے، اللہ طاقتاں دے دیندا سی. اسی ایویں لگے پھردے ساں. فَأَلْقَى الْبَحْرُ لَنَا الْحُوتُ يُقَالُ لَهُ الْعَنبَرُ، اسی چل رہے سمندر دے کنارے، بھوک لگی ہے، پیاسے ہاں. اللہ نے ایڈا کرم فرمایا کہ سمندر نے ساڈے سامنے ایک وڈی مچھی چک کے سمندر تو باہر ماری. وہ دی اکھ دا ڈیلا کڈیا سی نا تے وچ 5-6 بندے بہ گئے سن. جی اللہ رزق دین تے آوے، کیوں جی اللہ رزق دین تے آوے تو کوئی روک سکتا ہے؟ ابو عبیدہ بن جراح نے ایک بندے نو اونٹ تے بٹھا کے اس مچھی دی ہڈی نو نے انج کر کے کھڑا کیتا سی اور فرمایا دے تھلو لنگ تے انج کر کے ہاتھ لاکھ پلا تیرا ہاتھ لگدا ہے. اونٹ تے بندہ لنگیا سی، وہ ہاتھ نہیں سی لگیا. 1 مہینہ پورا لشکر ایک مچھی نو کھاندا رہا سی. اور جدو آ کے اللہ دے نبی نو واقعہ سنایا نا کہ اللہ نے سانو ایسا رزق دیتا سی، آپ نے فرمایا ساری کھا گئے جے کہ بچا کے لے آئے؟ فرمایا اللہ دے نبی تھوڑے واسطے بھی لے کے آئے. جہاں ایک کھجور پہ ملتی سی ہن مہینہ مچھیاں پہ کھاندے نے. وہ رزق پیچھے نہ پریشان ہو بھائی، رزق پیچھے نہ پریشان ہو. اور اے جوانی، اے دولت، اے مال، اے حسن، اے اولاداں، اے کوئی کوٹھی، کوئی بنگلے، کوئی کار، کوئی ٹریکٹر والی، اور اے جڑیاں ساریاں مصیبتاں نے نا، انہاں دے پیچھے لگ کے کدی اپنے رب نو نہ بھلایا جے. اے دھوکھے چ نہ آ جایا جے. اے دنیا دھوکھے دا سامان ہے، انہیں تھانوں دھوکھا دینا ہے. تسی سیانے ہو تے دھوکھا کھانا نہیں. مولانا صاحب دی بات کر کے میں اجازت چاہواں گا. فرماندے نے مولانا یوسف صاحب رحمۃ اللہ علیہ، میں اس جوان دے کول گیا نا تو میں کہا پتر نماز پڑھدا ہوں؟ او چھڈو بابا جی، تسی ہر ویلے ایویں دیاں گلاں کردے ہو. نماز کی نماز ہے؟ نہیں بیٹا ایویں دیاں گلاں نہیں کری دیاں، تو قبر وچ جانا ہے. فرشتیاں نے پہلا سوال ہی نماز دا کرنا ہے. تے پتہ اگوں کی کہن لگیا؟ بچے تے گل سن کے ہس پیندے نے لیکن یہ رون دا مقام ہے. کہنے لگا بابا جی جدو فرشتہ میرے کو سوال کرے گا نا، میں فرشتے نو موڈا مار کے پناہ چھوڑ دیں. چنگے ڈولے تگڑے. اوے پتر اللہ دی لاٹھی بڑی بے آواز ہوندی ہے. ایویں دے تکبرانہ کلمے نہیں بولی دے، اللہ نو چنگے نہیں لگدے. اے کی کرن لگے ہیں تو کیویں دیاں گلاں کرنا ہے؟ لیکن وہ انہاں جوانی مستانی تے عقل کوئی نہیں. وہی گل دوبارہ. تے بابا جی کہندے تھوڑا جے عرصہ گزریا سی تے مینوں پتہ چلیا بیمار ہے. تے میں وہ دی بیمار پرسی کرن چلا گیا تے میں جا کے ہاتھ انج کر کے نا وہ دے نال سلام لین واسطے اپنا ہاتھ انج کیتی کھڑا تے وہ ہاتھ ہی نہیں چکدا. مینوں پہچاندہ ہی نہیں پیا. میں کہا پتر میں یوسف ہاں، وہ میرے نال سلام تے لے. کہن لگیا بابا جی میرا ہاتھ کام نہیں کردا. کدھر گئے ڈولے؟ اوے کدھر گئیاں جوانیاں؟ ایک غوطہ نہیں کھادا سی فرعون نے تے اللہ یاد آ گیا. تسی میں کی شے ہاں بھائی جڑا اپنے آپ نو رب العالیٰ کہندا سی، پانی دا ایک جھونکا برداشت نہ کر سکیا. عاد تے سمود چیرن والے درختاں نو ایک چیخ دا مقابلہ نہ کر سکے. قوم مدین تو آسمان تو عذاب آ گئے. کیڑیاں کیڑیاں باتاں اور کیڑیاں کیڑیاں گلاں دا تذکرہ کریے بھائی. اپنے رب نال تعلق جوڑو، اپنے رب دے بندے بنو، پکی سچی توبہ کرو،
ਗੁਨਾਹਾਂ ਦੇ ਕੋਲੋਂ ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਬਚਾ ਲਓ, ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਸੁਨਨਤ ਰਸੂਲ ਤੇ ਸਿਰ ਲਗਾ ਲਓ, ਆਪਣੇ ਚਿਹਰਿਆਂ ਤੇ ਸੁਨਨਤ ਰਸੂਲ ਸਜਾ ਲਓ, 5 ਵਕਤ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹੋ, ਰੱਬ ਦਾ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹੋ, ਆਪਣੀਆਂ ਜ਼ੁਬਾਨਾਂ ਤੇ ਜ਼ਿਕਰ ਫਿਕਰ ਦੀ ਬਾਤ ਕਰੋ, ਕਿਸੇ ਨਾਲ ਠੱਗੀ ਫਰਾਡ ਧੋਖਾ ਹਸਦ ਬੁਗਜ਼ ਕੀਨਾ ਅਦਾਵਤਾਂ ਦੁਸ਼ਮਣੀਆਂ ਔਰ ਇਹ ਮੁਸੀਬਤਾਂ ਜਿਹੜੀਆਂ ਦੁਨੀਆ ਦੀਆਂ ਨੇ ਇਹ ਨਾ ਕਰੋ। ਸਾਫ਼ ਸੁਥਰੀ ਸੋਹਣੀ ਜ਼ਿੰਦਗੀ ਗੁਜ਼ਾਰ کے جاؤ، انشاءاللہ اللہ دنیا بھی خوبصورت بنائے گا، اللہ آخرت بھی خوبصورت بنا لے گا۔ یہ جڑی عورت دی گل میں کر رہا سی نا، وہ کہندی ہے کہ میں جدو ہار آ کے سٹ دیتا نا چیل نے تے میرا دل اس رب وال ہور لگ گیا، حالانکہ مینوں پتہ بھی نہیں سی وہ رب کون ہے، بس سندی ہوندی سا مسلماناں دے منہ چوں اللہ، تے پھر میں ہر ویلے اللہ اللہ کرن لگ گیا تے اچاٹ ہو گیا دل میرا انہاں دے کولوں کہ میں انہاں تے زندگی گزاری، میں انہاں دیاں خدمتاں کیتیاں، اے صلہ یہ میرے لباس اتارن تے آ گئے، میرے کپڑے اتارن تے آ گئے، میریاں رات دیاں نینداں اڑ گئیاں، ہن مینوں ایک ہی فکر لگ گئی کہ کوئی ایجا بندہ ملے جڑا اللہ اللہ کردا ہوئے تے میں اون دے نال مل کے مدینے جا کے او محمد دا کلمہ پڑھ صلی اللہ علیہ وسلم۔ میں راتاں جاگ کے گزاراں کہ کوئی قافلہ لنگے، کوئی مینوں پتہ لگے، ایک رات مینوں واہ قدماں دی آواز آئی تے گلاں کرن دی آواز آئی، مینوں لگیا کوئی قافلہ آ رہا ہے، میں تھوڑا جے اٹھ کے کن لایا نا تے اس قافلے دے وچوں کئیاں لوگاں دی آواز آ رہی سی، اللہ اکبر اللہ اکبر۔ کاش میری تے تیری زبان تے بھی اللہ اکبر جاری ہو جائے۔ محمد بن قاسم نے جدو سندھ دی فتح کیتی ہے نا تے رات دے پچھلے پیر تہجد دے ٹائم چکر لا رہے اپنے فوجیاں دے خیمیاں دے چکر لا رہے سن تے ہر خیمے دے وچ فوجی تہجد پڑھ رہے نے، قرآن پڑھن دی آواز آ رہی ہے تے ایک خیمے والے ستے پے نے، اس خیمے تے کھلو کے محمد بن قاسم نے کہا سی او لوگو سنو اگر کل میدان شکست ہو گئی نا انہاں خیمے والوں دی وجہ نال ہوئے گی، اللہ آسمان تے آئے کھڑے نے، یہ ستے پے نے، سانو فجر ٹائم جاگنی ہے، اللہ دے بندے بنو اللہ دے بندے بنو۔ کہندی میں اٹھی تے قافلے دے نال مل گئی، میں انہاں دی زباناں چوں اے کلمہ ہی سندی سی، اللہ اکبر سبحان اللہ الحمدللہ اللہ اکبر لا الہ الا اللہ۔ میں بھی ایویں پڑھدی پھری نال نال سفر کردی کردی میں مدینے پہنچ گئی، اس نبی دا احترام انہاں دے دل وچ بڑا سی، انہاں دی زبان تے لفظ محمد آوے بڑے احترام دے نال آندا سی، میں بس ایک چیز نوٹ کردی گئی، لفظ اللہ بڑے احترام نال تے لفظ محمد بڑے احترام نال بول دے سن صلی اللہ علیہ وسلم۔ بھائیو اسی بھی تے اس نبی دے امتی ہاں بھائی، اسے اللہ نو منن والے ہاں۔ کہندی میں کلمہ پڑھیا مسلمان ہو گئی، اپنا سارا واقعہ اس نبی نو سنایا، او نبی ایسا رحیم ہے، او نبی ایسا کریم ہے، نبی ایسا شفیق ہے، میرا کوئی پرسان حال نہیں، میرا کوئی گھر بار نہیں، لیکن جدا اللہ ہو گیا نا او دا سب کچھ ہو گیا، جدے تو اللہ نے رخ موڑیا او کائنات تو دھتکار دیتا گیا، میرے نبی نے میرا خیمہ مسجد نبی دے وچ لگا دیتا سی۔ اللہ ایویں ہی نکلیا سی اللہ۔ یہ ہوئی عورت سی جڑی مسجد دی صفائی کردی ہوندی سی، تسی واقعہ سنیا ہونا اپنے علماء دے کول، یہ ہوئی عورت مسجد دی صفائی کردی سی اور ایک رات فوت ہو گئی، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم ستے پے سن، صحابہ نے غسل دیتا کفن دیتا اور انہوں لپیٹ کے صحابہ نے چپ کر کے قبر وچ اتاریا۔ اگلے دن آپ نے ویکھیا خیمہ خالی ہے، آپ نے فرمایا این المرأة التی تقیم المسجد، وہ مسجد دی صفائی کرن والی کدھر چلی گئی؟ اللہ دے نبی وہ تے فوت ہو گئی، تسی ستے پے سو آرام کر رہے سو، اسی تھوڑے آرام وچ خلل مناسب نہیں سمجھیا، کفنا دفنا کے اسی قبر وچ اتار آیا۔ آپ نے فرمایا افلا آذنتمونی، اوے اللہ دے بندے تسی مینوں دسیا کیوں نہیں؟ آؤ میرے نال چلو، دلونی علی قبرہا، مینوں دسو دی قبر کیڑی ہے۔ اوے بھائی رب نال تعلق بنانا، ویکھ اللہ کیویں دنیا آخرت سونی کردا ہے۔ اللہ دے نبی صحابہ نو لے کے گئے، قبر تے صف بنائی، آپ نے او دا جنازہ پڑھایا، جنازہ پڑھا کے فرمایا ان اللہ ینورھا لہم بصلاتی علیہم، میرے جنازے دی وجہ نال انہاں دیاں قبراں نور دے نال بھر دتیاں گئیاں۔ دنیا آخرت بنانا چاہندے ہو، خوبصورت چاہندے ہو، اللہ نال تعلق بناؤ بس۔ اور ایک گل یاد رکھو، جدا اللہ جدے نال اللہ، وہ فٹ پاتھ تے بھی ستا ہے تے کامیاب ہے، تے جدے تو رب نے رخ موڑیا ہے انہیں رب تو موڑیا ہے،
وہ नरम गरम लखां करोड़ां दे बिस्तर ते भी पिया है ते नाकाम है। और एक गल याद रख लिया जे अच्छी तरह, बिस्तर, पैसा, माल, ਇਹਦੇ ਨਾਲ ਤੁਸੀਂ आराम खरीद सकते हो, सुकून नहीं खरीद सकते। आराम खरीद सकते हो, सुकून नहीं खरीद सकते। आराम बदन दा हुंदा है, सुकून दिल दा हुंदा है। और जेड़ा बंदा अपना आराम अपने रब वास्ते बर्बाद कर देवे ना, अल्लाह उहदे दिल नूं सुकून नाल भर देंदे। अल्लाह दे नबी राती सौंदे को नहीं सन, सारा दिन जिहाद भी, गज़वे भी, सफ़र भी, मसाइल भी, हर तरह का मसला आप दे कोल है। रात नूं अल्लाह दे सामने खड़े ने, सारी सारी रात का क़याम हो रहा है, लंबे लंबे क़याम हो रहे हैं। नबी आराम नहीं करते, लेकिन सारी कायनात दा सुकून अल्लाह ने मेरे नबी दे दिल च उतारिया है। सानू लोग कहते हैं ना, असी तो मैं तो गुनहगार जिहा बंदा, अल्लाह टुटियां फुटियां बातां सब दियां कबूल करे। लोग कहते हैं मौलवियों की जिंदगी सुकून कोई नहीं। और नहीं कमले हो, साड़ी जिंदगी आराम कोई नहीं, साड़ी जिंदगी आराम कोई नहीं। लेकिन रब्बे काबा दी कसम है, जिंदगी सुकून नाल भरी हुई है, सुकून दे नाल भरी। असी मिसाल देंदे हुन्ने आ, किसे वेखना होवे ना सुकून की है, तो किसी दिन मुदरिस से आके फजर दी नमाज तो बाद वेखे मुंडे किवें सुते पैन, ना सिराना, ना चादर, ना थल्ले कोई शै, तो उन्होंने खिच खिच के असी मर जाने, उन्होंने जाग ही नहीं आ। सुकून है ना। मैनू एक बंदा कहने लगा, कारी साहब ये की गल है, किदों थोड़ियां तकरीरां सुनने आ तो सानू नींदर आंदी, तो जदों असी अखाड़ा वेखिए, कोई फिल्म वेखिए, इस तरह की कोई शै वेखिए, तो साडी ते अख भी नहीं झपकदी। ਇਹਦੀ वजह की है? मैं क्या साढ़े दरसां च तुहानू सुकून हुंदा है ते सुकून नाल नींदर आ जांदी, उत्थे अग पैंदी है, गुनाह अग हुंदे ने ते अग्गां ते नींदरां नहीं आंदियां। जे रब्बे काबा दी कसम सुकून चाहिदा जे ना, से सारे दा सारा सुकून अल्लाह कोल है। अला बिज़िक्रिल्लाहि तत्मइन्नुल कुलूब। दिलां दा सुकून किदे कोल है? आराम होर शै है, सुकून होर शै है। बस लोग धोखा खादी खड़े ने, आराम ते सुकून नू एक चीज़ समझी खड़े ने। नहीं भाई नहीं, पैसा आराम है, दौलत आराम है, कोठी आराम है, कार आराम है, बंगला आराम है, नरम बिस्तर आराम है, गरम बिस्तर आराम है, ये सारे आराम दे समान ने, लेकिन सुकून दा समान किसी डॉक्टर को वेख्या जे बंदा बैठा होंदा, मैनू दुनिया दी हर नेमत अल्लाह ने दिती है पर मेरी टेंशन नहीं जाती। टेंशन किवें जावे, तेरी जिंदगी सुकून नहीं। इस मसले में जुम्मा पढ़ाना, सामने एक बड़ी वड्डी दुकान है, साथी कहने लगे इन्हें माल रखा सी पुराना, तो एकदम इन्ना रेट चढ़िया है कि इनू इक्के रात पता नहीं किन्ने लाख का मुनाफा होया है, तो उस खुशी नाल इनू 2 दिन हो गए ने नींद ही नहीं पई आंदी। और ये माल नू मारो गोरी, जेड़ा सुकून ही खो लवे। सुकून चाहिए जे ना, सुकून खुदा दी कसम सुक्की खा लोगे, लेकिन सुकून अल्लाह दे कोलों थानू मिलेगा उदों जदों अल्लाह दा जिक्र करोगे, कुरान मजीद दी तिलावत करोगे, नमाज पढ़ोगे, अपने आप नू नेकी ते लगाओगे, गुनाहां दे कोलों बचाओगे, वगरना सुकून नहीं जे आना। जो मर्जी कमा लो, जो मर्जी खा लो, सुकून होर चीज़ है, आराम होर चीज़ है। मेरी अल्लाह कमुल हाकिमीन दे कोलों दुआ है, अल्लाह सानू पुरसकून ज़िंदगी नसीब फरमाए, नेक आमाल करने वाली ज़िंदगी नसीब फरमाए। अल्लाह बुरे अमलों दे कोलों महफूज फरमाए। पुर फितन जिहा दौर है, अल्लाह फितने कोलों महफूज फरमाए। नौजवानों दी अल्लाह इस्लाह फरमाए, और अल्लाह कमुल हाकिमीन नौजवान बच्चियों
انہوں عفت و عزت دیاں چادراں نصیب فرمائے، شرم و حیا دا پردہ نصیب فرمائے۔ جس بچے نے قرآن پاک حفظ کیتا ہے اللہ وہ دیاں زندگیاں دے اندر برکتاں نصیب فرمائے۔ والدین دے سر تے اللہ وہ تاج رکھے جنہوں تاج الوقار کیا جاندہ ہے، اور اللہ انہاں بچیاں نو صحیح معنی دے اندر عالم با عمل بنائے، دین دا دائی اور دین دا خدمتگار بنائے۔ اللہ کم الحاکمین ساڑھے سارے کو اپنے دین دا کمل ہے جدوں تک زندہ اللہ اسلام تے زندہ رکھے، اور اپنے کول بلاوے تے ایمان دی خوبصورت کفیت دے کول بلائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔